ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله ٹھیک ہے آواز اتنے رہن دے اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک و تعالی فی مقام آخر ما محمد الا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن ينصر الله شيئا قال الله تبارك وتعالى في شأن حبيبه إن الله وملائكته يصلون على النبي یار ٹھیک سی پہلے کی کرن دے یار یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم
حمید مجید اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدنا علما ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بلند و بالا واسطے جو ساری کائنات دا مالک خالق دستگیر علی کل شیء قدیر اور لا تعداد انگنت درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء والی بدہا قدوۃ الصلحاء آمینہ دلال پیکر حسن و جمال صاحب اشرف و کمال پیران پیر جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ واسطے صاحبوں ساتھیوں بزرگوں دوستوں نوجوانوں اور پھول دل ننھے منھے بچوں اور پردے دے اندر بیٹھ کے سننے والی انتہائی عزت و احترام دے لائق میری اسلامی روحانی ماؤں بہنوں، ربیع الاول دا مہینہ چل رہا ہے۔ اس مہینے دے اندر میرے مصطفیٰ علیہ الصلاۃ والسلام دی ولادت باسعادت بھی ہوئی، جس طرح کہ پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر آقا دی ولادت بیان کر چکے ہیں، اور اسی طرح اس مہینے دی 12 تاریخ نو امام الانبیاء پیران پیر جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس دنیا تو رحلت فرما گئے، اپنے مالک حقیقی نو جا ملے۔ صحیح حدیث حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ تو حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ تو حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ نے سنیا، فرماندے نے کہ امی جی فرماندیاں نے میرے محبوب علیہ الصلاۃ والسلام دی وفات دا دن 12 ربیع اول سی، اور ولادت دے اندر اختلافات ہے نے۔ کوئی آندہ میرے آقا علیہ الصلاۃ والسلام 9 ربیع اول نو پیدا ہوئے،
کوئی آندا میرے محبوب 8 ربیع اول نو پیدا ہوئے، کوئی آندا آقا علیہ الصلوۃ والسلام 12 ربیع اول نو پیدا ہوئے، کوئی آندا میرے آقا علیہ السلام 10 محرم الحرام نو پیدا ہوئے۔ ولادت دے اندر اختلافات ہے نے، لیکن وفات دے اندر، وفات دی تاریخ دے اندر کوئی اختلاف نہیں۔ تمام علماء کرام دا، تمام محدثین دا، محققین دا اجتماعی فیصلہ کہ میرے محبوب علیہ الصلوۃ والسلام 12 ربیع اول نو وفات فرما گئے، اپنے خالق حقیقی نال جا ملے۔ وفات دی تاریخ دے اندر کوئی اختلاف نہیں ہے۔ میرے محبوب علیہ السلام 12 ربیع اول دا دن تے آقا علیہ الصلوۃ والسلام اس دنیا فانی نو چھوڑ کے اپنے مالک حقیقی کول ٹر گئے۔ اور آقا علیہ السلام دی مشہور حدیث بھی ہے نا، میرے محبوب علیہ السلام اس طرح اپنے صحابہ نو آندے نے، میرے ساتھیو اللہ پاک نے ایک بندے نو اختیار دیتا ہے کہ اگر وہ بندہ چاہے تے دنیا تے رہے، اگر چاہے تے اپنے رب نال جا ملے۔ تو پتہ چلیا کہ آقا علیہ الصلوۃ والسلام دی وفات، میرے محبوب علیہ الصلوۃ والسلام وفات پا گئے، اور لفظ موت آقا علیہ الصلوۃ والسلام دے بارے یوز کرنا کوئی غلط نہیں۔ قرآن نے بھی آکھیا ہے۔ آئیے قرآن و سنت دی روشنی دے اندر آج انشاءاللہ وفات النبی صلی اللہ علیہ وسلم دے حوالے دے نال گفتگو ہوئے گی۔ دعا کرو کہ جو سنو، جو میں سناواں، اللہ سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ دا قرآن ہے، کی کہہ رہے ہیں؟ فرمایا وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ قَبْلِهِ مِن رُّسُلٍ أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقلبتم عَلَىٰ أَعْقَابِكُمْ۔ اللہ دا قرآن اعلان کر رہا ہے، فرمایا میرے محبوب جی اینا ایمان والیاں کہہ دو، اللہ دے قرآن دا دوسرا مقام ہے، میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے سینہ اطہر تے نازل ہون والا قرآن ہے۔ فرمایا اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفروا إنه كان توابا۔ اللہ دا قرآن ہے، اللہ دا قرآن۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے نال اس طرح جڑے مفسر سن، میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے دور دے مفسرین نو اکٹھا فرمایا ہے، ساریاں دے کولوں اس سورت دی تفسیر پوچھی ہے۔ پھر آخر تے نا حضرت عبداللہ بن عباس جو بنے مفسر قرآن نے، محقق
امت نے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ خاموش نے تے حضرت عمر آندے نے عبداللہ تو کیوں چپ بیٹھا میں تم بھی کوئی تفسیر کر لاں حضرت عبداللہ آندے نے اے عمر اگر میرے کولوں پوچھ دے ہو میں جتے تک اس سورت دی تفسیر کرنا اس سورت دی تفسیر تو مراد میرے محبوب علیہ السلام دی وفات ہے میرے آقا علیہ السلام نا اس طرح آئیے میدان عرفات دے اندر میرے محبوب علیہ السلام میدان عرفات دے اندر نے تے اللہ دا قرآن نازل ہو گیا میرے مصطفیٰ تے فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا یار قرآن تے سبحان اللہ کہہ دیا کرو لوگ اور چیزاں کر دے شرماندے نہیں تسی سبحان اللہ اللہ دا نام لین لگیا شرماندے ہو نیکیاں اکٹھیاں کرنیاں جے اللہ دا قرآن ہے فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا میرے محبوب علیہ السلام دے سینہ اطہر تے نازل ہون والا قرآن ہے اللہ فرماندے نے سونیا محبوبہ اعلان کر دو اللہ جی اعلان کی کرنا ہے فرمایا لوگانو دس دو کہ اج دے دن دین مکمل ہو گیا ہے اج دے دن دین مکمل ہو گیا ہے نعمتاں مکمل ہو گئیاں نے میرے آقا علیہ السلام نے نا اے آیت مبارکہ جدوں صحابہ کرام نو سنائی ہے تے صحابہ کرام جدوں سنتے نے میرے آقا علیہ السلام فرماندے نے او میرے صحابیو دسو تے صحیح نا کیا میں تہاڈے تک پورے دا پورا دین پہنچا دیتا ہے کہ نہیں سارے صحابہ کرام نے آکھیا اللہ دے نبی جی ساڈے تک تسی دین پہنچایا ہے فرمایا صحابیوں اس بات دے گواہ بن جاؤ اور آسمان وال منہ کر لے آئے چہرہ مبارک آسمان وال اٹھایا ہے فرمایا اللہ سونیا تم بھی گواہ بن جا کہ میں لوگاں تک تیرا دین پہنچا چھڑے ہے لوگاں نو تیرا دین دس چھڑے ہے ربا سونیا تم بھی گواہ بن جانا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ ایک کونے دے اندر بہ کے نا زارو کتار رونا شروع کر دیندے نے تے حضرت ابو بکر روندے نے پہ حضرت عمر رضی اللہ تعالیٰ آندے نے لوگوں ویکھو نا بابے ابو بکر نو کی ہو گیا روئی جا رہے آؤ نہ جا کے پوچھئے تے جدوں حضرت ابو بکر دے کول جاندے نے تے جا کے آندے نے اے ابو بکر کی بن گیا جے کیوں رو رہے ہو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ فرماندے نے عمر تینوں نہیں پتا ساڈے محبوب جدائیاں دہن والے نے جدوں کسے نبی تے او دا دین مکمل کر دیتا جاوے پھر او دے آن دا مقصد بھی مکمل ہو جایا کر دے او دے آن دا مقصد بھی ختم ہو جایا کر دے تے حضرت ابو بکر صدیق روہی جا رہے نے یار آتے قرآن ہے نا آئیے حدیث مبارکہ میرے محبوب علیہ السلام نا اس طرح حجات الوداع دا موقع ہے تے میرے پیغمبر علیہ السلام دے کولے کورتا جاندی ہے آ کے حج دے مسائل پوچھ دی
ہے پئی تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے انہوں دس چھڑے نے اور میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا بی بی اگر اگلے سال میں اس وقت اس دن نہ ہویا تے آ کے میرے یار ابو بکر صدیق نو پوچھ لویں دوسری حدیث مبارکہ میرے مصطفیٰ دی میرے آقا علیہ الصلوۃ والسلام نا اس طرح سواری تے لان آقا علیہ السلام حجۃ الوداع دے موقع تے پتھر مار دینے پے اور صحابہ کرام نو مخاطب کر کے آندے نے او میرے صحابیوں پوچھ لو جیڑا مسائل میرے کولوں پوچھنے جے پوچھ لو جو حج دے بارے میرے کولوں پوچھنا جے پوچھ لو حج دے مسائل میرے کولوں پوچھ لو پھر اس موقع تے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحابیوں ایک اللہ دا بندہ ہے نا اللہ نے انہوں اختیار دے چھڑے ہے کہ اس دنیا دے اندر روے یا اللہ نال ملاقاتاں کر لوے تے میں رب نال ملاقاتاں تے اس بندے نے رب نال ملاقاتاں کرنیاں پسند کر لیاں اس بندے نے اے بات نو پسند کیتا ہے اے بات نو قبول کیتا ہے اے فیصلہ کیتا ہے کہ وہ اپنے اللہ نال ملاقات کرے تے حضرت ابو بکر صدیق دیاں اے گل سن کے بھی چیخاں نکل جاندیاں نے رون لگ پیندے نے آندے نے صحابیوں ساتھیوں ساڈے نبی سانو جدائیاں دے کے جان لگے جے یار مینوں تے انج لگدا ہے جویں مصطفیٰ دی موت دا وقت قریب ہے جویں آقا علیہ السلام دی موت دیاں پیش گوئیاں ہوندیاں نے پیاں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ روئی جا رہے نے آئیے نا مختصر کرنا میرے محبوب علیہ الصلوۃ والسلام اس طرح نا 29 سفر دا دن ہے تے میرے محبوب علیہ السلام گھر دے اندر تشریف لے آئے نے تے آقا علیہ الصلوۃ والسلام آئے نے نا جنت البقیع دے اندروں ہو کے آئے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام آ کے گھر دے اندر حجرہ امی جی عائشہ صدیقہ دا رضی اللہ تعالیٰ عنہ اونا دے حجرے دے اندر بیٹھ جاندے نے تشریف فرمانے تے آندے نے میرے محبوب علیہ الصلوۃ والسلام فرماندے نے میری پیاری عائشہ میرا سر درد ہو رہا ہے تے حضرت امی جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میں آکھیا محبوب جی سر تے میرا بھی درد ہو رہا ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میری پیاری عائش اگر تم میری زندگی دے اندر اگر تم میرے ہوندیاں اس دنیا دے اندروں چلی جاویں تے میں تینوں ہتھی غسل دواں ہتھی دفن کراں تے حضرت عائشہ نا اس طرح کہن لگیاں آندیاں نے اللہ دے نبی جی تسی تے چاہندے ہو نا کہ میں مر جاواں تے میری جگہ تے تسی پھر ایک اور نکاح کر لو میرے محبوب فرماندے نے عائشہ میرا مقصد نہیں سی بلکہ میرا مقصد سی کہ امت دے لوگاں نو پتہ چل جاوے کہ اپنی بیوی نو غسل دینا خامند دا حق جے ایتھے خامند اور بیوی کٹھا کھانا کھا لین تے نگاہ ٹوٹ جاندا ہے یار چھڑ دیو جہالت والیاں باتاں سنت دے مطابق اپنی زندگی گزارو اپنی زندگیاں دے اندر قرآن و سنت عام کر دیو جہالت چھوڑ دو ہون تے روشنی آ گئی ہے ہون تے تسی مشکل ہی کوئی نہیں موبائل تے سرچ مارو ہر دی سامنے ہر قرآن دی آیت دا ترجمہ سامنے خدا را قرآن و سنت دے مطابق اپنی زندگی گزارو کم از کم جڑے مسائل ہے نے او تے قرآن سنت دے مطابق عمل کرو انہاں تے میرے محبوب علیہ الصلوۃ والسلام نا
اس تو بعد دن پر دن میرے آقا علیہ الصلوۃ والسلام دی طبیعت ناساز ہوندی چلی جا رہی ہے۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام اس طرح جمعے والا دن ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نا اس طرح مسجد نبوی دے اندر تشریف لے آئے نے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام ممبر دے اُتے آ کے کھڑے ہو جاندے نے اور خطبہ جمعۃ المبارک ارشاد فرماندے نے پے تے میرے محبوب علیہ الصلوۃ والسلام آندے نے میرے آقا فرماندے نے او میرے ساتھیوں او میرے صحابیوں او مدینے والے او میرے صحابیوں اگر میرے کولوں زندگی دے اندر کسی دے نال کوئی زیادتی ہوئی ہوئے، اگر میرے کولوں زندگی دے اندر کسے دے نال کوئی ظلم ہویا ہوئے، اگر میرا تے کسے دا لین دین ہوئے تے کلیئر کر سکدا ہے، آ کے میرے کولوں پوچھ سکدا ہے، اگر میں کسے نال زیادتی کیتی ہے تے آ کے میرے کولوں بدلہ لے سکدا ہے۔ میں محمد اج اعلان کرتا جے پیا کل قیامت والے دن میں بدلہ نہیں جے دے سکدا ہے۔ غور کرو ذرا نبی گل کر رہا ہے جڑا گناہاں تو پا کے جنوں رب نے جدے بارے حکم کیتا گناہاں نو کہ گناہو میرے مصطفیٰ دے قریب نہ جایا جے، میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام اے گل کر دینے پے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے ساتھیوں اگر میرے کولوں کسے تے زیادتی ہوئی ہوئے تے آ کے میرے کولوں بدلہ لے سکدا ہے۔ تے ایک صحابی اٹھے آئے آ کے اٹھ کے کھڑا ہو کے کہندا ہے آندا اللہ دے نبی جی ایک دفعہ جنگ دا موقع سی تے مغرب دی نماز عصر دی پڑھائی مغرب دی پڑھائی مغرب تو بعد زیادہ طبیعت خراب ہو جاندی ہے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اس طرح عشاء دا وقت ہو گیا تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نال کھڑا ہوندے نے تے کھڑا نہیں ہویا جا رہا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام اتنے کمزور ہو چکے نے کہ میرے محبوب علیہ الصلوۃ والسلام کول چلیا بھی نہیں جا رہا، بیماری دی شدت میرے مصطفیٰ تے میرے محبوب علیہ السلام کھڑا ہون دی کوشش کر دے نے تے پھر گشی کھا کے زمین تے ڈگ جاندے نے، پھر کھڑیا ہون دی کوشش کیتی ہے پھر گشی کھا کے زمین تے ڈگ گئے، جدوں تیسری مرتبہ ڈگ کے اٹھے نے تے فرماندے نے اے عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس، عائشہ اپنے بابا ابو بکر نو کہہ دے کہ نماز کرائے۔ میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ امی جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے اے اللہ دے نبی جی میرے بابا بڑے کمزور دل نرم دل نے، میرے بابا دا حوصلہ نہیں پینا کہ تاڑے مسلے تے کھلو سکن۔ اللہ دے نبی جی حفصہ دے بابا عمر نو کہہ دو تے میرے محبوب علیہ السلام فرماندے نے نہیں نہیں عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس، میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے عائشہ ابو بکر نو کہو کہ جماعت کرا دوے تے حضرت عائشہ پھر کہندیاں نے
تے میرے محبوب علیہ السلام پھر فرماندے نے عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس عائشہ میں اپنے کولوں تے نہیں نہ کہندا پیا عائشہ میں کولوں تے نہیں کہہ رہا عائشہ جا اپنے بابا نو کہہ کے نماز پڑھا دوے میرے محبوب علیہ السلام اصل دے اندر دسنا چاہ رہے نے کہ کائنات والے ہو اگر میرے تو بعد اگر میں کسے نو امامت دیتی ہے اگر کسے نو خلافت دیتی ہے اگر میرے تو بعد کوئی افضل ہے دنیا دے اندر تے ابو بکر ہے میرے محبوب علیہ السلام نے اپنی زندگی دے اندر ہی حضرت ابو بکر نو امت دا امام بنا کے درس دیتا جے امت نو کائنات والے ہو اے کہن والے ہو کہ کولوں بنا کے پھر دینے پہلا نمبر میرا مصطفیٰ خود ابو بکر دا پہلا نمبر لگا کے گیا جے میرے محبوب علیہ السلام فرماندے نے عائشہ اپنے بابا ابو بکر نو کہہ دو نا کہ جماعت کرا دوے تے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ جماعت کرواندے نے اور میرے آقا علیہ السلام حالت میرے مصطفیٰ دی ایوے کہ ٹریا نہیں جا رہا میرے محبوب علیہ السلام نے نا اس طرح ایک پاسے ابن عباس نو لے آئے تے دوسرے پاسے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نو لے آئے تے میرے آقا علیہ السلام دوہاں دے کندیاں تے ہاتھ رکھ کے میرے محبوب علیہ السلام اس طرح اپنے پاؤں دے پبے جڑے نے ایک سیٹ دیاں ہویا میرے آقا علیہ السلام مسجد نبوی دے اندر تشریف لے جاندے نے کائنات والے ہو میرے محبوب علیہ السلام دے امتی کوان والے ہو عاشق رسول کوان والے ہو میرے محبوب علیہ السلام دی زندگی تو درس ملتا ہے درس دیتا میرے مصطفیٰ نے آخری لمحات دے اندر بھی میرے آقا علیہ السلام نے دسے ہے لوگوں وقت چاہے کیا ہو جاوی آ جاوے حالات چاہے جیویں دیوی مرضی ہو جاون لیکن نماز نہ چھڑے آجے میرے محبوب علیہ السلام فرمایا کر دے الصلاۃ قرۃ عینی امتیاں توجہ کر اپنے مصطفیٰ دی تعلیم تے میرے محبوب علیہ السلام نے تے آخری وقت تک بھی نماز نہیں چھڑی آج تو چنڈیاں لان دے اندر بیزی ہیں جڑا کم اسلام نہیں آندا وہ کرنا پیا جڑا کم رب نے فرض کر دیتا وہ چھڑی جا رہے ہیں کوئی حساب نہیں ہویا کہ کنیاں چنڈیاں لائیاں نے کوئی حساب نہیں ہونا کل قیامت نو کہ کنے کیک کٹ کے آیا ولادت مصطفیٰ دے کوئی پوچھ نہیں جے ہونی کہ کنے بازار سجائے نہیں کوئی پوچھ نہیں جے ہونی کہ کنے کول داسے تیے کروائے نہیں کوئی پوچھ نہیں جے ہونی کہ کنے میلاد کروائے نہیں بلکہ کل قیامت والے دن نماز لگنی ہے ہاں 10 نماز پڑھی آ کے نہیں پھر اونا نہ ہوئے کہ تینوں پشتانا پہ جاوے ادھروں اعلان ہو جاوے عاملۃ حاسبہ تصلا نارن حامیہ تسقی من عین آنیہ اے دے عمل ضائع کر دو او دے عمل ضائع کر دیتے جان گے یار کی فائدہ لکھاں روپیے لاندہ کی فائدہ کروڑاں روپیے لا کے بازار سجا کے واہ واہ کرواندہ خدا دی قسم کسے شریعت دے اندر میرے مصطفیٰ دی شریعت دے اندر کدرے بھی یہ بات ثابت نہیں جے کدرے بھی آقا علیہ السلام دے کسے یار تو ثابت نہیں کدرے بھی کسے امام تو ثابت نہیں میں ممبر رسول تے کھڑا ہو کے گل پیا کر دا جے کائنات والے ہو جدی 11ویں مناندے نے اوندے تو بھی ثابت نہیں جے
ایویں ہی بدعت خرافات. اج تو 50 سال پیچھے ٹر جو نا بزرگ بیٹھے نے 12 ربیع اول نو 12 وفات کیا جاندہ سی. اے جیڑی ان عید دی چھٹی ہے نا اے وفات النبی دی چھٹی ہویا کر دی تے لوگ غم منایا کر دے تے اج کام الٹ ہو گیا. آئیے گل کر رہے اساں اپنے محبوب دی. میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے آخری لمحات نے تے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نال اس طرح میرے آقا علیہ الصلوۃ والسلام مسجد دے اندر آئے نے تے آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نماز پڑھائی ہے. الحمدللہ. تے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے ساری امت نو نماز پڑھائی ہے, سارے صحابہ نو نماز پڑھائی ہے. تے اس طرح نہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی موجودگی دے اندر حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نے 17 نمازاں پڑھائیاں نے. میرے محبوب علیہ الصلوۃ والسلام مختصر کر رہے ہیں میرے آقا علیہ الصلوۃ والسلام نا اس طرح 12 ربیع اول دا دن ہے تے سوار دا دن ہے, تاریخ 12 ربیع اول ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام حجرہ امی جی عائشہ رضی اللہ تعالی عنہا دے اندر تشریف فرمان ہے تے میرے محبوب علیہ الصلوۃ والسلام نا اس طرح صبح صبح فجر دا وقت ہے. میرے آقا علیہ السلام دے اندر طاقت کوئی نہیں کہ اٹھ کے جا کے نماز پڑھ سکن یا پڑھا سکن تے میرے آقا علیہ السلام نا اس طرح پردہ چک کے مسجد نبوی دے اندر چاہتی پاندے نے تے میرے محبوب علیہ السلام مسکران لگ جاندے نے. یار مالی جدوں گلشن آباد کر لیندا ہے تے جدوں گلشن آباد ہو جاوے باغ آباد ہو جاوے جدوں پھل کھڑ جاون تے پھر مسکراہٹاں جاندیاں نے. جدوں میرے آقا علیہ الصلوۃ والسلام باغ گلشن دے اندر جدوں میرے محبوب علیہ الصلوۃ والسلام اپنے پروانیاں نو مسجد نبوی دے اندر ویندے نے تے میرے محبوب علیہ السلام دے چہرہ مبارک تے مسکراہٹ آ جاندی ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نا اس طرح میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے پردہ آگے کیتا ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام لیٹ جاندے نے. جماعت ختم ہوئی ہے تے حضرت علی رضی اللہ تعالی عنہ آ جاندے نے. آ کے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کول بیٹھ گئے تے میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی تیمارداری کر دے نے تے آندے نے اللہ دے نبی جی ان کیسیاں طبیعتاں نے تے میرے محبوب علیہ الصلوۃ والسلام آندے نے علی بہتران. میرے آقا علیہ السلام دی طبیعت بہتر ہے تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ باہر نکل دے نے. صحابہ کرام انتظار کر دینے پے کہ آقا علیہ السلام دا حال حوال پوچھئے. حضرت علی آندے نے تے حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ آندے نے اے علی پیارے آ دسنا کی خبراں لہ کے آئے ہیں. حضرت علی کہندے نے اے چاچا جان میرے محبوب علیہ الصلوۃ والسلام ہن ٹھیک نے کافی بہتر نے میرے محبوب علیہ السلام تے حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی نو انج سیڈ تے لے جاندے نے آندے نے علی پیارے آ تو نہیں جاندا میں جاننا واں اے جڑا بنو ہاشم قبیلہ ہے نا اے قبیلے دے لوگ جڑے نے اے موت تو پہلا بالکل ٹھیک ہو جایا کر دے نے. تے حضرت علی خوشی دے نال اندروں آئے سن لیکن گل سنیے تے اکھاں ڈل پیاں نے زاروں قطاراں سو جاری ہو گئے نے. قصہ مختصر میرے محبوب علیہ الصلوۃ والسلام نا اس طرح جناب
شراق دا وقت ہویا ہے، سورج نکلے ہے تے میرے محبوب علیہ السلام دی طبیعت زیادہ خراب ہونی شروع ہو گئی ہے تے میرے آقا علیہ السلام اس طرح لیٹے نے تے حضرت عبد الرحمن بن ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ جاندے نے تے امی جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بھی میرے آقا دے کول تشریف فرمانے تے میرے محبوب علیہ السلام نہ اس طرح حضرت عبد الرحمن دے ہاتھ دے اندر مسواک ویکھ دینے تے میرے آقا علیہ السلام طلب ہوندی ہے تے امی جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ سمجھ جاندیاں نے فرماندیاں نے میں اپنے محبوب نو اپنے سر دے تاج نو اس طرح اپنے پرہا دے کولوں مسواک لے کے دینی تے میرے آقا علیہ السلام کو چبی نہیں جاندی میرے آقا علیہ السلام کو چتھی نہیں جاندی تے حضرت امی جی عائشہ فرماندیاں نے میرے محبوب علیہ السلام فرماندے نے عائشہ پیاری ہے ذرا نرم کر دے تے حضرت عائشہ فرماندیاں نے میں مسواک نرم کر کے اپنے محبوب نو دیتی ہے میرے آقا نو مسواک نال اتنا پیار سے میرے آقا نے مسواک فرمائی آخری وقت دے اندر کائنات والے اور رب نے آخری وقت دے اندر بھی میرے آقا دا تے امی جی عائشہ دا لواب مبارک ملا کے دس چڑھے ہے جڑے پونک دینے امی جی عائشہ دے بارے جڑے بکواس کر دینے میری ماں دے بارے سن لو ایک گل کن کھول کے سن لو میرے رب نے ثابت کرتا ہے کہ آخری وقت دے اندر بھی مصطفیٰ تے عائشہ ایک قسم حضرت عائشہ نال کسے نے میرے محبوب کو سوال کیتا فرمایا اللہ دے نبی جی دنیا دے اندر کیڑی ہستی ہے کیڑا وہ انسان ہے جدے نال تسی سب تو زیادہ پیار کر دے ہو تے میرے آقا علیہ السلام نے فرمایا عائشہ نال میں ساریاں نالوں زیادہ پیار کرنا تے انہیں پھر پوچھن والے نے پوچھیا آندے نے اللہ دے نبی جی مرداں دے اندروں کدے نال زیادہ پیار کر دے ہو تے میرے محبوب علیہ السلام نے فرمایا عائشہ دے بابا ابو بکر دے نال کائنات والے ہو میرے مصطفیٰ علیہ السلام دے آخری لمحات نے گل نو ختم کریے ٹائم ہو گیا جائے میرے مصطفیٰ علیہ السلام دے آخری لمحات نے میرے آقا علیہ السلام اس طرح حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دے کول بیٹھیاں نے تے میرے آقا فرماندے نے بیٹی فاطمہ اُراں آ جانا نیڑے ہو کے بہ جا میرے آقا علیہ السلام دے کول آندیاں نے آقا علیہ السلام فرماندے نے بیٹی فاطمہ ادھر سجے پاسے آ جانا حضرت فاطمہ آندیاں نے تے میرے محبوب علیہ السلام حضرت فاطمہ نو آندے نے فاطمہ کن نیڑے کرنا حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے کن دے اندر فرماندے نے کوئی گل کر دینے سرگوشی کر دینے تے حضرت فاطمہ زارو قطار رونا شروع کر دیندیاں نے یار تیاں کولوں باپ دا غم نہیں جے ویکھیا جاندا بڑیاں نمانیاں ہوندیاں جے تیاں تے پھر جے تی فاطمہ ہووے تے باپ محمد ہووے پھر تے یار شان نہیں علیحدہ ہویا کر دیا نے تے حضرت فاطمہ نام اس طرح رونا شروع کر دیا نے تے میرے آقا فرماندے نے فاطمہ ذرا نیڑے ہوئے نا حضرت فاطمہ پھر نیڑے ہویاں پھر میرے محبوب نے کوئی گل آکھی ہے تے حضرت فاطمہ ہسنا شروع کر دیا نے مسکرانا شروع کر دیا
رہندیاں نے تے امی جی عائشہ فرماندیاں نے اس حدیث دی راوی نے امی جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ امی جی عائشہ فرماندیاں نے میں فاطمہ دے کولوں پوچھیا نا بعد دے اندر حضرت فاطمہ نے فرمایا حضرت فاطمہ نے آکھیا کہ جدوں پہلا بابا نے میرے کان دے اندر کیا سی پہلا میرے بابا نے میرے کان دے اندر کیا کہ اے فاطمہ اج تیری تے میری جدائیاں دا ویلا آ گیا تے میں زارو قطار رونا شروع کر دیتا تے پھر دوبارہ میرے محبوب نے میرے کان دے اندر میرے بابا جان نے میرے کان دے اندر آکھیا فاطمہ سارے خاندان دے اندروں سب تو پہلا تیری میرے نال ملاقات ہوئے گی تے پھر میں مسکرانا شروع کر چھڑے آئے تے میرے محبوب علیہ السلام اس طرح لیٹے ہوئے نے دروازے تے دستک ہو جاندی ہے تے حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ میں جا کے ویکھنیا ایک عربی قسم دا بندہ دروازے دے اتے کھڑیا ہوئے ہے تے میں آ کے اپنے بابا جان نو دسے آئے تے اتوں آسمان تو جبریل آ جاندا میرے محبوب علیہ السلام نو آ کے دس دے حضرت جبریل آ کے میرے آقا علیہ السلام نو دس دینے اللہ دے نبی جی اے کوئی عربی نہیں جے تے میرے مصطفیٰ علیہ السلام فرماندے نے اے بیٹی فاطمہ جڑا باہر کھڑے آئے او کوئی عربی نہیں او تے ملک الموت ہے او تے اوے جڑا تینوں تے مینوں جدا کرن آیا وے او تے اوے جڑا تانوں یتیم کرن آیا ہے او تے اوے جڑا عائشہ نوں بیوہ کرن آیا ہے او تے اوے جڑا ماپیاں کولوں بال کھولیندا جے جڑا بچیاں کولوں انہاں دے ماں باپ کھولیندا جے لیکن کدے کسے کولوں اجازتاں لے کے نہیں جے گیا پہلی دفعہ میرے مصطفیٰ کولوں اجازتاں لیاں فرمایا رب دا حکم ہویا ہے اللہ دے نبی اگر اجازت دین تے روح قبض کر لویں اگر اجازت نہ دین تے اسی طرح واپس آ جاویں تے میرے محبوب علیہ السلام نال اس طرح فرماندے نے فاطمہ انہوں اندر آن دی اجازت دے دیتی جائے تے میرے آقا علیہ السلام دی شہادت دی سجی انگلی انج آسمان وال اٹھی ہے تے میرے محبوب فرماندے نے اللہم رفیق بالاعلی اللہم رفیق بالاعلی اللہم رفیق بالاعلی میرے آقا علیہ السلام اس طرح آہستہ آہستہ میرے محبوب علیہ السلام دی باں مبارک کے نا جڑی بازو مبارک میرے مصطفیٰ دا اس طرح تھلے نوانا شروع ہو جاندہ ہے اور میرے آقا علیہ السلام اپنے خالق حقیقی نال جا مل دینے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون اج کائنات دا امام اعظم دنیا تو چلا گیا اج کائنات دا ساریاں نالوں افضل انسان دنیا تو چلا گیا اج کائنات دا سردار دنیا تو چلا گیا ظالمہ شرم نہیں آندی جس دن حضرت ابو بکر غمگین نے سارے مکے دے اتے مدینے دے اتے غم تاری ہے امی جی عائشہ غمگین نے حضرت بی بی
بی فاطمہ غمگین ہے، حضرت ابو بکر غمگین ہے، کچھ صحابہ حواس کھو بیٹھے نے، حضرت عمر فرماندے نے تلوار کڈ لئیے میان دے اندروں، فرماندے نے کیڑا ہے جڑاندہ میرا مصطفیٰ فوت ہو گیا، میں اندہ سر قلم کر دمانگا۔ تے حضرت ابو بکر صدیق نو جدوں پتا چلیا تے آ کے ممبر رسول تے کھڑے ہو جاندے نے، تے کھڑے ہو کے فرماندے نے او صحابیو مہاجرو انصارو سارے سن لو، مہاجرو انصاریو صحابیو سارے سن لو، میرے مصطفیٰ دے یارو، میرے محبوب علیہ السلام اپنے رب نال جہاں ملے جے، اور میرے محبوب علیہ السلام فوت ہو گئے جے، میرے آقا علیہ السلام سانو جدائیاں دے گئے جے۔ اور آیت مبارکہ تلاوت کی جدا ترجمہ ہے کہ اگر تہاڈا نبی دنیا تو چلیا جاوے یا شہید کر دیتا جاوے، کیا تسی ایمان والے ہو اپنے ایمان تو پھر جاؤ گے؟ پھر ایسے آیت تو بعد نا حضرت ابو بکر صدیق فرماتے نے او ساتھیو میرے آقا دے صحابیو، ایک گل سن لو، جڑا رب دی عبادت کردا ہے او دا رب ہے وے ہے سی تے روے گا، تے جڑا مصطفیٰ دی عبادت کردا سی او دا رب اج فوت ہو گیا۔ تے میرے مصطفیٰ اس طرح دنیا تو گئے 12 ربیع اول دا دن، سارے صحابہ غمگین نے اپنے ہوش و حواس کھو بیٹھے نے، کوئی صحابی نکر دے اندر بیٹھ کے رو رہا ہے، کوئی لک کے رو رہا، کوئی کھڑا ہو کے رو رہا، کوئی بیٹھیاں بیٹھیاں چڑیاں لائی جا رہا ہے۔ تے حضرت فاطمہ بھی غم دے نال برا حال ہے، حضرت فاطمہ دا، حضرت امی جی عائشہ غم دے نال نڈال نے، ظالمہ تینوں شرم نہیں آندی خوشیاں کر دیاں ہویاں، تینوں شرم نہیں آندی مصطفیٰ دا امتی ہو کے جلوس کر دیا ہویا، یار ویکھتے صحیح نہ تو جملے کنج دے بول دینا، آندہ سوائے ابلیس کے جام میں سبھی تو خوشیاں منا رہے ہیں، یار اپنے جملیاں تے غور کر، حضرت ابو بکر نے خوشیاں نہیں منائیاں، حضرت عائشہ نے خوشیاں نہیں منائیاں، حضرت فاطمہ نے خوشیاں نہیں منائیاں، حضرت عمر نے خوشیاں نہیں منائیاں، حضرت علی نے خوشیاں نہیں منائیاں، حضرت عثمان نے خوشیاں نہیں منائیاں، حضرت طلحہ زبیر نے خوشیاں نہیں منائیاں، کسے صحابی نے خوشیاں نہیں منائیاں، تے جناب کسے امام نے خوشیاں نہیں منائیاں، اتھے تک کہ تیری جماعت دا امیر جڑا جتوں بریلویت پیدا ہوندی ہے، اس امام احمد رضا خان بریلوی نے بھی نہیں منائیاں، انہیں بھی اپنی کتاب فتاوی رضوی جلد نمبر 26 دے اندر لکھے ہے کہ میرے مصطفیٰ دی ولادت دا دن 8 ربیع اول، تے میرے مصطفیٰ دی وفات دا دن 12 ربیع اول دن سمار دا، تے تو خوشیاں منانا، کل کیڑا مصطفیٰ نو منہ بکھائیں گا، کیڑا منہ لے کے جائیں گا رب دے کول، جدن کائنات دا سردار اس دنیا تو ٹر گیا، میرے آقا دی وفات ہوئی، اس دن تینوں خوشیاں دی سجی ہے، ظالمہ انجتے مدینے نال بڑے پیار دے دعوے کرنا ہے، ایک دوسرے نو مدینہ کہندے پھر دینے، لیکن افسوس دی گل ہے کہ مدینہ اپنے ہتھاں نال بنان دینے، روزہ رسول اپنے ہتھاں نال بنا کے تے ٹھڈے مار کے ٹا بھی چھڑ دینے،
خدا دی قسم اگر کوئی بے ایمان غیر مسلم کسے ہور ملک دا اٹھ کے اگر اے کم کرے تے تو ترنے دینے شروع کر دے، تو گلیاں تے بازاراں دے اندر آ کے جلوس کٹنا شروع کر دے، یار آپ کر دیاں شرم نہیں آندی، آپ کرنا کوئی گستاخی نہیں، اگر غیر مسلم کرے تے گستاخی ہے، اگر مسلمان کرے تے محبت رسول ہے، یار کدھر دی محبت ہے؟ کیا تو صدیق نالوں بھی ود کے پیار کرنا میرے مصطفیٰ دے نال؟ کیا تو عمر فاروق نالوں بھی ود کے پیار کرنا میرے مصطفیٰ دے نال؟ کیا تو حضرت عائشہ تو ود کے بھی پیار کرنا میرے مصطفیٰ دے نال؟ یار خدا دا واسطہ دے کے آنا میں کوئی تفرقہ بازی دی گل نہیں جے کردا پیا، میں کسے نو ہارٹ نہیں جے کردا پیا، بلکہ میں تے او دس رہا جو قرآن و سنت ہے۔ کائنات والے او خدا دی قسم ہے، بدعات تو بچ جاؤ، خرافات تو بچ جاؤ، بچ جاؤ انہاں مولویاں تو، بچ جاؤ انہاں لوگاں تو جڑے بدعات سنا کے گمراہ کر دے جے پہ، کدھرے اے نہ ہووے کہ کل قیامت دا دن ہووے تے میرے مصطفیٰ علیہ السلام حوضے کوثر دے اتے ہونا تے میرے آقا علیہ السلام ساری امت نو حوضے کوثر پلاندے ہون، تے جدوں تیری باری آوے تے ایک دیوار درمیان دے اندر حائل کر دیتی جاوے، میرے آقا علیہ السلام فرماندے نے کہ قیامت دا دن ہوئے گا، حوضے کوثر دے کنویں دے اتے میں کھلوتا حوضے کوثر پیاندا ہوواں تے اس طرح دا دوروں میری امت دے چند بندے آ رہے نے تے انہاں دے اعضاء جڑے نے وضو دے نال چمک دے نے پے، تے میرے آقا فرماتے نے اچانک جبریل انہاں دے تے میرے درمیان دیوار کھڑی کر دے گا، تے میں پوچھاں گا اے جبریل اے کی کیتا ہے تے میرے امتی نے، تے میرے آقا فرماتے نے حضرت جبریل میں تو دسیں گے کہ آقا جی اے تواڈے امتی او نے جنہاں نے تواڈے جان تو بعد تواڈے دین دا حلیہ بگاڑ چھڑیا ہے۔ بچو انج دیاں چیزاں تو دین دا حلیہ بگاڑنا بند کر دو خدا دا واسطہ، اور انج دے ملاں دے مولویاں دے پیچھے لگنا بند کر دیو جڑے پیڑ دی خاطر چند ٹکیاں دی خاطر دین بیچ دینے پئے، دین دی بجائے دین دا حلیہ بگاڑ کے بدعات لوگانوں سنا کے گمراہ کر دینے پہ، خدا دی قسم قیامت آلے دینے نانوں بڑی پیڑی پکڑ ہونی جے، بچ جو انہاں لوگاں تو، اور کتاب و سنت دے مطابق آقا نال پیار کرو۔ یقیناً میرا ایمان ہے کہ محبوب علیہ السلام نال محبت کرنا مومن دے ایمان دا حصہ ہے۔ اللہ پاک جو سنیا جو سنایا اللہ پاک سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اگر میری زبان دے اندروں کوئی ایسا جملہ نکلے ہے جو کسے ساتھی تے سخت گزرے ہے تے خدا را درگزر کر دو، اللہ پاک دی رضا دی خاطر دل دے اندروں کٹ کے جایا جے، جو سنیا جو سنایا اللہ پاک عمل کرن دی توفیق عطا فرمائے، اور آقا علیہ السلام دے نال صحیح معنیاں دے اندر محبت کرن دی توفیق عطا فرمائے، اور بدعتی ٹولے تو اللہ بچن دی توفیق عطا فرمائے، اور جڑے بدعتی ہیں انہاں نوں وی رب ہدایت دے، دعا کرو اللہ پاک انہاں نوں ہدایت دے، اچھی آمین کہو، اللہ پاک انہاں ساریاں نوں ہدایت دے، اللہ پاک سانوں انہاں دے شر تو بچن دی توفیق دے، اللہ پاک انہاں نوں توحید والا سنت والا بنائے۔ حیات باقی، ملاقات باقی، وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔